وہ ویلا چنگا سی جدو تیرے کول بادشاہ سی، یا اے ویلا چنگا ہے تو پھٹے پرانے کپڑے پائے نے تے سوئی دے نال کپڑے سی رہے ہیں، دس کیڑا ویلا چنگا سی؟ حضرت ابراہیم بن ادم رضی اللہ تعالیٰ خاموش نے، گل کوئی نہیں کی. دوجی باری پتر نے پھر سوال کیتا تے پتر نے غصے نال نا باپ دے ہتھوں سوئی پکڑ کے تے دریا وچ چھڑ دتی. آکھیا بابا ہن تیرا پتہ لگے گا، جے تو چاہنا نا کہ اے لائن چنگی میرے واسطے، اے دریا وچوں تو سوئی کڈ کے وکھا، تے جے تو سوئی کڈ کے نہ وکھائی تے پھر اے لائن چھڈ کے تے دوبارہ بادشاہ تے اوتے فائز ہو جا. حضرت ابراہیم بن ادم رضی اللہ تعالیٰ عنہ جدو پتر نے چیلنج کیتا نا تے پھر اللہ والے ہوندے نے نا جڑے، میں اگے گل کیتی اللہ انہاں دی موڑدا نہیں، جڑے اللہ دے ہو جاندے نے کائنات انہاں دی ہو جاندی ہے. آپ نے فرمایا اچھا، آپ نے دریا دیا مچھلیاں مخاطب کر کے آکھیا اے دریا دیو مچھلیو میری سوئی مینوں واپس لوٹا دیو. جدو آپ نے گل کیتی ہے نا تے دریا دے اندر جنیاں بھی مچھلیاں سن، ساری مچھلیاں دے منہ دے وچ سونے دیاں سوئیاں. تے جدو پتر نے منظر ویکھیا نا تے پتر حیران ہو گیا، پریشان ہو گیا، باپ دے قدماں تے ٹک گیا، کہتا بابا میرے پتہ چل گیا ہے اے جڑا اللہ دے رسول کا ہو جائے کائنات ہو جاتی ہے. جدو سوئیاں باہر کٹیاں نا تے آپ نے آکھیا مچھلی ہو جڑی میری زنگ آلود سوئی مینوں وہ چاہیے. ایک مچھلی نے آپ دی سوئی زنگ آلود سوئی جدو باہر کٹی نا، حضرت ابراہیم بن ادم رضی اللہ تعالیٰ بیٹے نے منظر ویکھیا تے باپ دے قدماں تے ڈگ گیا، کہندا بابا مینوں اے پتہ چل گیا ہے اے دنیا فنا ہے، اے دنیا دا مال ختم ہو جانا ہے. حضرت ابراہیم بن ادم کہندے پترا جدو بندہ اللہ دے رسول محبت کرے پیار کرے، کہندے نے پھر کائنات انسان دے ایک پاسے نے، پھر پرندے بھی جانور بھی اودے نال بڑا پیار کردے. لیکن شرط اللہ نے رکھی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما. پاکستان کے حالات خراب ہیں، تقریباً جنہوں 6 کلمے بھی پورے نہیں ہوتے، نماز کی شرطوں کا پتہ نہیں، غسل دے فرضاں کا پتہ نہیں، وضو دے فرضاں کا پتہ نہیں، اور جناب پیری کا لبادہ اڑ کے کہتا میں پیر ہوں. انج دے لوگوں کی سانوں پہچان کرنی ہوگی. جڑے صحیح اللہ والے نے نا انہاں دے کول جایا کرو، اللہ والا دے قرب دے وچ بیٹھدا ہے نا کہ اللہ تعالیٰ انہاں دی صحبت دی وجہ تو تیرے دی دنیا آباد فرما دیتا ہے. لیکن کی خیال ہے کہ حقیقی اللہ والے نے سانوں انہاں دے کول بیٹھنا چاہیے یا جڑے 2 نمبر نے انہاں کول بیٹھنا چاہیے؟ جڑے حقیقی اللہ والے نے نا سانوں انہاں دا قرب حاصل کرنا چاہیے، سانوں انہاں دے کول بیٹھنا چاہیے. جدو انہاں دے کول پویں گے اللہ گناہ معاف کر دے گا. بلکہ اسی حوالے نال تبیان القرآن دے حوالے نال کہ جڑی آیت کریمہ نوں میں موضوع بنایا ہے، اس آیت کریمہ دے تحت حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول نہ ایک بندہ آ گیا، ایک یہودی آ گیا. میرے آقا فرمایا تو کلمہ پڑھ کے تو مسلمان ہو جا. کہتا میں چوریاں بھی کرنا وا، میں زنا بھی کرنا، میں شراب بھی پینا تو جھوٹ بھی بڑے بولنا، میرے بچے سارے ہی عیب نے. کلمہ نے تو میں پڑھ لوا لیکن یہ عیب میرے کو نہیں چھٹنے. ہوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے بڑی سونی ونڈ کی تھی. سرکار نے فرمایا کوئی ساری گلاں وچوں کوئی ایک دی گل تے من سکنا کہ نہیں؟ آندا چلو ایک من لواں گا، جہی آکھو گے وہ من لواں گا. سرکار نے فرمایا
झूठ बोलना छड्ड दे, तू झूठ बोलना छड्ड दे ते बाकी काम तो करी जा, मैं तेनू मना नहीं करदा। ਉਹ ਹੁਣ ਜਦੋਂ ਸ਼ਰਾਬ ਪੀਣ ਦਾ ਇਰਾਦਾ ਕਰਦਾ ਨਾ ਤੇ ਦਿਲ ਅੰਦਰ ਖਿਆਲ ਇਹ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਮੈਨੂੰ ਪੁੱਛਿਆ ਸ਼ਰਾਬ ਪੀਤੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਕੀ ਜਵਾਬ ਦਿਆਂਗਾ। ਗੱਲ ਤਾਂ ਸੋਚਣ ਵਾਲੀ ਹੈ। ਹਜ਼ਰਾਤ ਦਿਲ ਅੰਦਰ ਖਿਆਲ ਆਇਆ ਕੀ ਜਵਾਬ ਦਿਆਂਗਾ ਜਦੋਂ ਜ਼ਿਨਾ ਕਰਨ ਲੱਗਦਾ ਹੈ। ਦਿਲ ਅੰਦਰ ਖਿਆਲ ਆਇਆ کہ حضور نے پوچھنا ہے تے کی جواب دیاں گا۔ حضرات دی وقار یہ سارے کام چھڈ کے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ آیا، حضور اج تو بعد میں سارے کام چھڈ کے تے تہاڈا قرب اختیار کر لواں گا۔ جدوں سرکار دا قرب اختیار کیتا ہے نسبت نبی پاک نال ہوئی ہے تے اللہ نے گناہ بھی چھڑوا دیتے نے تے ایمان دی دولت تے سرفراز بھی ہو گیا ہے تے نالے نبی پاک دا صحابی بھی بن گیا ہے۔ پتہ چلیا جڑا قرب ہے نا اللہ والے دا قرب ایدے وچ اللہ نے بڑی برکت رکھی ہے۔ اے چوکاں دے وچ بیٹھ نالوں بیٹھکاں دے اندر بیٹھ نالوں کسے عالم دین کول بویا کرو، جڑے بزرگ نے نا بزرگ انہوں نے کول بویا کرو، تہاڈی اصلاح ہو جائے گی، تہانوں سنن واسطے زندگی گزارن واسطے نویاں تو نویاں گلاں تہاڈے سامنے ہون گی۔ جے اسی شراب پین والے دے کول بہنا ہے، زنا کرن والے دے کول بہنا ہے، ہاں جی والدین دے نافرماناں دے کول بہنا ہے، اپنی ماں دا نام دسیا جی کہ صحبت چنگی آئے گی، کبھی بھی صحبت چنگی نہیں آ سکتی۔ جدو اللہ والے دے کول بہواں گے نا خالی بہن دی وجہ نال بھی اللہ گناہ معاف فرما دے گا، لیکن اللہ والا ہوئے۔ امام اہل سنت اعلیٰ حضرت نے جڑا اللہ دا ولی نا جڑا پیر ہے وہ دی بڑی سونی ڈیفینیشن کی تھی۔ فتاوی دیویہ شریف دے حوالے نال میں گل عرض کرنا چاہتا کہ آپ نے جڑی اللہ دے ولیاں دی نشانیاں دسیاں نہیں، یہ گل ذہن وچ رکھنی ہے کہ یہ دیکھنا ہے کہ جدے اندر یہ چار گلاں موجود رہنا سمجھ لینا ہے صحیح حقیقی اللہ دا ولی ہے۔ وہ گلاں کیڑیاں؟ اعلیٰ حضرت فرماتے ہیں کہ سب تو پہلا وہ صحیح العقیدہ ہوئے۔ اتنے سبحان اللہ باندھی سی، اتنے باندھی ہوئے اتنے تو کہہ دیا کرو وہ صحیح اللہ کی مطلب ہے؟ ایک پاس وہ دعویٰ کرے کہ میں پیر ہاں، میں اللہ دا ولی ہاں تے زبان دی تلوار نال نبی پاک دی آل نو زخمی کرے، وہ پیر ہو سکتا ہے؟ بولو۔ ایک پاس وہ آکھے میں پیر ہاں، میں ولی ہاں تے دوجے پاس وہ نبی پاک دے کدی آکھے نبی نو غیب دا علم نہیں، کدی آکھے یا رسول اللہ نے کہنا چاہیے تے کبھی آکھے معاذ اللہ نبی پاک فوت ہو گئے نے، وہ ولی ہو سکتا ہے؟ تسی بولتے نہیں پہ، وہ بولیا کچھ نہیں ہوتا، نہیں ہو سکتا۔ اور ولی ہو سکتا ہے جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال تے نبی دی ازواج دے نال تے نبی دی آل دے نال نبی دے صحاب دے نال اولیاء کاملین دے نال محبت کرتا ہوئے ولی یہ ہو سکتا ہے۔ بات عقیدہ ولی نہیں ہو سکتا۔ یہ اعلیٰ حضرت نے پہلی نشانی بیان کی ہے تے دوسری نشانی اعلیٰ حضرت فتاوی دیویہ شریف دے اندر کوئی بھی بندہ اگر ویکھنا چاہے میں دکھا سکتا الحمدللہ، کیونکہ عقیدے کی گل تو ٹھوک بجا کے کرنی چاہیے۔ یہ نہیں کہ جتنے بھی تقریر دے دائیا عقیدہ الحمدللہ ضرور بیان کری دا، جس بندے دا عقیدے نہیں وہ کہنا بندہ ہے۔ اعلیٰ حضرت نے دوسری جڑی نشانی بیان کی ہے، آپ نے فرمایا کہ وہ صحیح عالم دین ہوئے۔ داتا صاحب کی زندگی پڑھ کے دیکھو،
حضور غوث اعظم رضی اللہ عنہ کی زندگی پڑھ کے دیکھو، بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، کسی بھی اللہ والے کی زندگی پڑھ کے دیکھو، وہ قرآن کے حافظ بھی نے، قرآن کے قاری بھی نے، تے مستند عالم دین بھی نے۔ اعلیٰ حضرت فرماتے ہیں کہ جنہوں تسی پیر مردے ہو نا، جنہوں مرشد مردے انہا کو نالج ہونا چاہیے ہے، انہا کو وہ کول علم ہونا چاہیے ہے کہ کوئی بھی بندہ اگر کوئی سوال کرے، کوئی مسئلہ پوچھے، تے کم سے کم وہ مسئلہ بھی وہ بیان کر کے دس سکے نا۔ جدو اسی گمراہ پیر پڑھنا ہے جنہوں پتہ ہی کوئی قرآن، نماز جنازہ، زکاة، حج، انہاں مسائل کا پتہ نہیں، وہ اپنے مریداں نوں چنگا درس دے گا، کبھی بھی اپنے مریداں چنگا سبق نہیں دے گا۔ چنگا سبق او پیر اپنے مرید نوں دے گا جڑا خود قرآن پڑھیا ہوئے گا، اور چنگا سبق او پیر اپنے مرید نوں دے گا جڑا خود نبی پاک کا فرمان جانتا ہوئے گا۔ ہے ہی داڑھی منے ہے جی، جڑا بھنگ دا دورہ پی کے تمہیں دے بہ کے یا علی ہم تیرے ہیں، نماز پڑھنے کے لیے اور بتیرے ہیں۔ اے حسن دی گل نہیں ہے، روڑ دی گل نہیں۔ حالات بڑے خراب ہو گئے نا، ساڑیاں ماما پہنا بیٹھیاں پھر جناب جاندیاں نے، اے جی جھگڑا ہو گیا جی کوئی تویز دے دیو، تے تویز وہ پتہ کینج دے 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 انہاں فوٹو کاپیاں کرائیاں ہوندیاں، کوئی سر درد والا تے انہوں بھی ہوئی تویز، کوئی ٹھڈ پیڑ والا تے انہوں بھی ہوئی تویز، کوئی لڑائی والا تے انہوں بھی ہوئی تویز، ہاں جی کوئی بیمار ہے تے انہوں بھی ہوئی تویز۔ میں نفی نہیں کرتا پیا، جڑے دو نمبر نے انہوں نے کرنی ہے نا، کیونکہ انہوں نے ساڈا تعلق ہی نہیں، ساڈا تعلق ہر اس پیر نال ہے جدا کیتا حضور داتا صاحب ورگا ہے، ساڈا عقیدہ ساڈا تعلق ہر اس پیر نال ہے جدا کیتا بابا فرید الدین گنج شکر ورگا ہے، ساڈا تعلق ہر اس پیر نال ہے جدا کیتا حضور غوث اعظم ورگا ہے، ساڈا تعلق ہر اس پیر نال ہے جدا کیتا تے ایمان میرے اللہ حضرت ورگا۔ ڈبے شبے نال ساڈا کوئی تعلق نہیں ہے۔ میں ادھر سیالکوٹ کے سائڈ تے گیا، خطاب کرنے واسطے گیا تو پیر صاحب کی زیر صدارت سی، تو کھانا اسی کٹھی کھاتا، پیر صاحب نے جناب کٹھیاں بڑی پتا رکھیاں تے سمیل آئے پہ وچوں تے مرید نال سی انہاں دا۔ میں کہا جناب ہے تہاڈے پیر صاحب؟ ہاں جی جناب یہ بڑے پہنچے کہ اچھا جی خصوصیت تو دسو، یہ جی گالاں بڑیاں کر دینا۔ میں واہ جی واہ کمال ہو گئی، میں بیان تے ویکھو، میں کہا کوئی 5-7 تو نہیں سننا نہ ہوگی تو مینوں بھی پتہ لگے کہ واقعی بہت بڑا پہنچیا پیر ہے۔ پر جڑے اللہ والے ہوندے نے انہاں دی زبان تے اللہ دا ذکر ہوندا ہے، اللہ دے رسول دا ذکر ہوندا ہے، پاکاں دا ذکر ہوندا ہے، تے پھر انہاں دے منہ وچوں جڑی گل نکلدی ہے نا، اللہ اس گل نوں ٹالدا نہیں بلکہ پورا کر دیندا۔ شاید میں تمہارے سامنے بیان کی کہ عالم دین ہوگی، قرآن سمجھنے والا ہوگا۔ حضور داتا صاحب قرآن دے عالم سمجھا، حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ میں انہوں نے بارے پڑھے ہے کہ اس منبر کے اوپر بیٹھ کے آپ خطاب کرتے سن، مسجد امام سن، مسجد خطیب سن، تے لوگوں کو واز کرتے سن، تے وصیت کرتے سن، تے جب واز کرتے سن زبان اندر تسید دا عالم آوے کہ 70 ہزار لوگوں کا مجمع ہوتا سی، تے کئی بندیوں آپ کا بات سن کے تے وچ حال پہ جاتا سی، کئی بندے بے ہوش ہو جاتے سن۔ کیوں کہ آپ نالے قرآن دے عالم سن تے نالے حقیقی اللہ والے بھی سن۔ انج دے ولیاں نوں اسی بندے اور انشاءاللہ ہر مہینے دی دن 10واں تے رات 11ویں، پہلا تے تقریباً مینوں 3 سال شروع ہو گیا ہے تے کدی 11ویں شریف دا ختم نہیں دوایا، تے ہن انشاءاللہ دن 10واں تے رات
رات 11ویں انشاءاللہ اسی مسجد کے اندر 11ویں شریف کا ختم بھی پڑھیا جائے گا کہ یہ سنیاں دی مسجد ہے نا تے اسی تے 11ویں دا لنگر کھانے ہیں جڑے کھانے ہیں آنکھ سبحان اللہ واہ جی واہ ہے بھی میرے بیٹھے ہیں انشاءاللہ ہر مہینے تے 11ویں شریف کا ختم بھی پڑھیا جائے کرے لیکن یہ ہن میرا موضوع نہیں 11ویں کا موضوع میں اگلے جمعے بیان کرنا تیجی جڑی نشانی اعلیٰ حضرت نے ولی دی پیر دی جڑی بیان کیتی ہے تیجی نشانی کیڑی تو توجہ ہے آپ نے فرمایا کہ بد عقیدہ نہ ہوئے مثال کے طور پہ انج دا کوئی پیر نہ ہوئے کہ جڑا فاسق ہوئے فاجر ہوئے اعلانیہ گناہ کرنے والا ہوئے آج کل شاید دیکھا ہوئے کہ پتہ نہیں نہ دیکھا ہوئے میں تو بڑی مرتبہ دیکھا کہ الحمدللہ تقریرہ دے جائیدہ ہے عرصہ دے تے کئی جگہ تے ایسا دیکھا ہے کہ بیبیاں بھی بندے بھی اکٹھے بیٹھے لیکن جڑے لوگ جنہ دی نیت اندروں صاف ہے نا تو کبھی بھی کسی نو غلط نظر نہ جا کے نہیں ویکھدے تے جے پیر صاحب اندروں آپ ہی کرپٹ ہونا پھر اگوں مرید بھی اونچے ہوندے انج دا پیر نہ ہوئے کہ میرا فاسق ہوئے فاجر ہوئے اعلانیہ گناہ کرنے والا ہوئے انج دا پیر نہ ہوئے پیر ہوئے جدے بارے تواڈے تے میرے آقا فرمایا او پیر ہوئے جدہ چہرہ ویکھ کے اللہ یاد آ جائے پھر وہ اٹھنا بیٹھنا کھانا پینا ہر کام نبی پاک دی سنت اور شریعت کے مطابق ہو آخری گل کری اعلیٰ حضرت نے بیان کی تھی وہ تمہارے سامنے میں بیان کرنا چاہتا ہوں اعلیٰ حضرت فرماتے ہیں کہ وہ نبی پاک دی ایک سنت دا بھی تارک نہ ہوئے ادھروں پیر صاحب ادھروں جناب کلین شیو کروا کے تے نالیاں دے اندر ہاں جی ادھر انہوں نے فجر پڑھی نہ ظہر پڑھی نہ عصر پڑھی نہ مغرب پڑھی تہجد تے بڑی اگے دی گل ہے اعلیٰ حضرت فرماتے ہیں او پیر نہیں ہوتا او پیر ہوتا ہے جنہاں اٹھنا بیٹھنا کھانا پینا چلنا پھرنا ہر کام نبی پاک دی سنت تے شریعت کے مطابق ہو گیا سخت نہیں ہو رہی ہے تو پھر سبحان اللہ اٹھیا سبحان اللہ پھر جدو انج دے پیر اسی پڑھا گے نا حقیقی تے جڑا مرشد والا ہوئے اور 100 میلہ تے بھی پریشان ہوئے نا اللہ دی قسم اٹھا کے کہنا ہوئے مرشد والا تے پھر مرشد دے کانٹ نہیں لگن دے دے وہ دے مرشد آ جاندے نے میں تانوں دلیل دینا چاہتا امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ مستند عالم دین نے تے قرآن دے صحیح عالم دین نے آپ نے وقت اخیر آیا ایک گل ذہن وچ رکھیا کہ جدوں بھی کسی ایمان والے بندے دا وقت اخیر ہوتا ہے نا تے شیطان بارہا مرتبہ انہوں بہکان دی کوشش کرتا ہے کہ کسی طریقے نال معاذ اللہ سنما معاذ اللہ ادھا خاتمہ ایمان تے نہ ہوئے لیکن شیطان بھی تو پتہ ہے چوری اتھی کرتا ہے جتھے نال ہوئے جتھے کوئی کام چنگا ہوئے تو شیطان بھی ڈاکہ اتھی مارتا ہے کہ جتھے کوئی معاملہ چنگا ہوئے آپ کا آخری میرا قریب ہے تو شیطان آ گیا آپ نے کو کیا تسی اللہ کو مانتے آپ نے فرمایا بالکل ماننے انہیں آخیا دلیل آپ نے قرآن پڑھ کے پہلی دلیل دی تھی قرآن سننا ہے تو سبحان اللہ آخری پہلی سبحان اللہ تھوڑی محبت کی وجہ سے تقریر کر رہا ہے میرے میں لالچ واسطے میں نہیں آیا صرف تھوڑے پیار واسطے ہیں کیا کو سبحان اللہ سبحان اللہ حضرات نے وقار توجہ کرو شیطان نے دلیل منگی ہے آپ نے پہلی دلیل دیتی ہے الحمدللہ
रब्बिल आलमीन। आपने दलील दी थी वो कहता मैं नहीं मानता, इनकार कर दिता। आप आलम दीन सब आपने फरमाया अच्छा। आपने दूसरी दलील पेश की थी, आपने फरमाया लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्द। हमें भी दलील का इनकार कर दिता, मैं नहीं मानता। आपने तीसरी दलील दी है कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। मैं भी नहीं मानता। उलमा फरमाते ने एक कुतब अंदर मैं पढ़िया कि 101 दलील इमाम फखरुद्दीन राजी ने उन्होंने दी थी, उन्होंने इनकार किया। ते दूसरी रिवायत के मुताबिक 360 दलील दिखियां ते उस लाइन ने इनकार कर दिता। आप परेशान हो गए। हुण गल सुनने वाली है, जो मुर्शिद होवे ना, मुर्शिद ते होवे अल्लाह वाला, और पता हो मेरा मुरीद परेशान है, फिर वो आ ही जाता है। आप 100 मीला के सफर में बैठ गए नमाज वास्ते वुज़ू पे कर दे। आपने पानी पानी लैके ना इस तरह करके छन्ना मारिया। हजरत इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह अलैह उन्होंने मुंह के उत्ते पानी बचना जो आके आपने फरमाया इस बदबख्त नूं कह तू दलीलां दे है, इहनूं कह बदबख्ता ओ बेईमाना मैं ते रब नूं बगैर दलील तो मन्निया है। जो ये गल आपने की है ना ते शैतान उससे वेले दफा हो गए। वो है संगम मुर्शिद वाले ते जे मुर्शिद ना होता ते कोई मामला डगमग हो सकता सी कि नहीं। ते मुर्शिद ऐसी ना उन्हें आख्या मुरीद होवे साडा ते परेशान होवे, ये नहीं हो सकता। बल्कि मैं तो आखंगा हर मुश्किल ते कुंजी यारो हाथ वलिया दे वली करना नजर जिस वेले ते मुश्किल रवे ना तो वली करना नजर जिस वेले ते मुश्किल रवे ना तो। साडा ताल्लुक अल्लाह वाले के नाल होना चाहिए। जिन्हें जिन्हें हल तक मुर्शिद नहीं ना फड़िया वो मुर्शिद लाजमी फड़ो, पीर फड़ो, क्योंकि पीर खाने की जड़ी मुहब्बत है ना वो खुदा का कुर्ब देती है और खुदा का। बल्कि मैं कहना मुहब्बत